چند جسے تے پیغام آگے خدا دے طرفوں انعام آگے۔ دوستو اج رات امید ہے کہ میلاد دا چندے بھی نظر آوے سی تے میں ایک نیت کیتی ہے کہ اپنی زندگی دے وچ این سال میلاد مصطفیٰ ہوتے بھی کچھ لکھو نا، زندگی موت دا کوئی پتہ کیا نہیں۔ میں اپنی نویں کتاب میلاد مصطفیٰ دا آغاز علی پو دی این سٹے تو کہندا پیاں۔ پہلا شے آج میں لکھے میں تے تسا اتنی داد دے چھوئے سو کہ میں کوئی ول نہ پڑھنا پوے، اور دعا کہہ سو کہ اللہ پاک این میلاد پاک دے مہینے دے وچ میری کتاب کو مکمل کرنے دی توفیق دے وے۔ 600 کے چند لسے تے پیغام آگے، چند لسے تے پیغام آگے خدا دی طرفوں انعام آگے، میلاد مناؤ ایاز سارے کل نبیاں دا امام آگے۔ میلاد مناؤ، میلاد مناؤ، میلاد مناؤ، توجہ کیسو، میلاد مناؤ ایاز سارے کل نبیاں دا امام آگے۔ بھارے جہاں جو چاہ نہیں سکدے، بھارے جہاں، بھارے جہاں، توجہ سے ناظر گمانی صاحب کہ بھارے جہاں جو چاہ نہیں سکدے، یہ چپ دی جاہے اللہ نہیں سکدے۔ محفلہ دیکھ کے ایاز سر تا سکدن، محفلہ دیکھ کے، محفلہ دیکھ کے، محفلہ دیکھ کے ایاز سر تا سکدن، نبی دا میلاد رکوا نہیں سکدے۔ محفلہ دیکھ کے ایاز سر تا سکدن، نبی دا میلاد رکوا نہیں سکدے۔ تے چند جسے تے پیغام آگے خدا دی طرفوں انعام آگے، میلاد مناؤ ایاز سارے کل نبیاں دا امام آگے۔ تے بھائے جہاں جو چاہ نہیں سکدے، تے چپ دی جاہے اللہ نہیں سکدے۔ محفلہ دیکھ کے ایاز سر تا سکدن، نبی دا میلاد رکوا نہیں سکدے۔ محفلہ دیکھ کے ایاز سر تا سکدن، نبی دا میلاد رکوا نہیں سکدے۔